السلام علیکم میرے دوست، میرے فالور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ میں بھی خیر خیریت نال ہاں۔ میں تہاڈا سنگر سلیم بلشانی، تس یوٹیوب چینل دے پے وے سنگر سلیم بلشانی دے نام دا تے جائیں دوست ساڈے چینل کو سبسکرائب نہیں کیتا انہاں دوستاں کو گزارش ہے کہ ساڈے چینل کو سبسکرائب کر گنو۔ دوستو میں کچھ دیوار کلو ذرا نزلہ بخار ای وجہ تو سکرین تے زہر نہیں تھا تے الحمدللہ ہن ٹھیک ہے، تواڈے سامنے ہیں پہ انشاءاللہ۔ تے ایک دوستو کاوے صاحب دا بڑا سونا ڈوڑا تے جدا رسدا ہم میری بان اپ کے چن کول بلہاون یاد آئی، میرے اکھ دے تسیاں خواباں کو پانی روز پلاون یاد آئی، ونجے چھوڑ نہ غیر دے آکھے تے نت قسم چواون یاد آئی، او جتی پاونی کاوش بھول ونجنی میری سد تے آون یاد آئی۔ بھی ایک سونا جہا ڈوڑا تواڈے ساراں دے گوش گزار تے سانو اپنے رت کوئی لاجپال نہ ملیا ساری عمر تلاش کی تو سے تے سانو اپنے رت کوئی لاجپال نہ ملیا ساری عمر تلاش کی تو سے ملے سارے مجنوں چوریاں والے ہر سنگتی نو پرکھو سے تے رہے فجر دے سنگ ڈیں ڈھل دیاں تائیں کہندے نال نہ شام تھیو سے پرواہ نہیں صابر گھاٹے آندی چلو سجن تے سیان کی دو سے کوئی تھلاں وچ کھو سن تے اوے ساں تے ہاتھ رکھ سن جڑے مٹے ہوئے روح سن۔ دوستو انشاءاللہ آندے گیت نال ولا ملاقاتاں تھی سن، فی الحال اللہ حافظ۔